من الشيطان الرجيم. والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا وعد الله حقا ومن أصدق من الله قيلا. ترجمہ سن لو. والذین آمنوا وعملوا الصالحات، اور وہ لوگ جڑے ایمان والے نے تے عمل صالح کرن والے نے، سندخلہم ان قریب اسی انہاں نوں داخل کران گے جنات تجری، اونا باغاں وچ اونا جنتاں وچ چلدیاں نے من تحت الانہار، اونا باغاں دے نیچوں نہراں جاری نے، خالدین فیہا ابدا، ہمیشہ ہمیشہ اونا باغاں دے وچ رہن گے، ہمیشہ ہمیشہ اونا جنتاں دے وچ وسن گے. وعد اللہ حقا، اللہ دا وعدہ سچا ہے. ومن اصدق من اللہ قیلا، کیڑا جیڑا زیادہ سچا ہے اللہ نالوں گل کرن وچ. سامعین محترم، اللہ رحیم و کریم دے فضل و کرم دے نال اج ماہ رمضان المبارک دا 30واں روزہ، آخری روزہ تے آخری خطبہ جمعۃ المبارک یعنی کہ جمعۃ الوداع، اے کرماں رحمتاں تے برکتاں بخششاں والا مہینہ اج ساڈے تو جدا ہو رہا ہے. پیارے بھائیو، اے 20 مارچ سن 2026 دا عظیم الشان خطبہ جمعۃ المبارک او بھاگاں والے نے، نصیباں والے نے جنہاں نے اس مہینے دی قدر کیتی، جنہاں اس مہینے دا، اس مہمان دا احترام کیتا، ادب کیتا، اور جنہاں اس مہینے دی قدر کیتی. پیارے بھائیو، اے دنیا کائنات میرے تواڈے خالق و مالک نے جڑا نظام بنا دیتا ہے، اے نظام الدنیا مزرعۃ الآخرہ، اس دنیا نو آخرت دی کھیتی کہہ دیتا ہے.
مطلب کی ہے جنہ اس دنیا وچ جو بیجنا انہاں اگے جا کے وہ کٹ لینا ہے، انہاں وہ پا لینا ہے۔ اگر عمل چنگے کیتے ہون گے تے او دا بدلہ تے او دی جزا مل جانی ہے، اگر کرتوت پیڑے ہوئے تے او دا بدلہ تے او دی سزا جڑی ہے او جہنم دی شکل وچ مل جانی ہے۔ پیارے بھائیو، اج میں جنت دیاں بہاراں تے جنت ملنی کنہاں نوں ہے انشاءاللہ اس ٹاپک تے گفتگو کراں گا۔ سب تو پہلی بات میرے تہاڈے خالق و مالک دا اے قانون ہے، اے قانون خدا بندی ہے۔ کی قانون ہے؟ فرمایا، آواز آؤندی ہے سورہ النساء آیت نمبر 122 دے، میرے اللہ فرماندے نے والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا وعد اللہ حقا ومن اصدق من اللہ قیلا۔ پروانے ہو قرآن دے ہو، قرآن سن کے تے کھل کھلا جایا کرو۔ اور دوجا مقام سن لو، اے بھی سورہ النساء ہے، آیت نمبر 57 تے پارہ 5 فرمایا والذین، ہائے ہے صدقے جاما قربان جاما آوازاں ہوندیاں نے، والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا لهم فیہا ازواج مطہرۃ وندخلهم ظلا ظلیلا۔ قرآن سن کے اللہ دی حمد بیان کریا کرو۔ اللہ اللہ اس آیت وچ بھی میرے اللہ فرما رہے ہیں، اوے او لوگ جڑے دنیا وچ رہ کے ایمان لے آوندے نے، جڑے ایمان لے آوندے نے، ایمان دے بعد عمل صالح کردے نے، عمل صالح تے نیک اعمال کردے نے، فرمایا سندخلهم اللہ اللہ سندخلهم، اللہ فرماندے نے اسی انہاں نوں داخلہ عطا فرما دواں گے۔ داخلہ کادا؟ جنات تجری من تحتها الانہار، فرمایا اسی انہاں باغاں وچ، انہاں جنتاں وچ انہاں نوں داخلہ عطا فرما دواں گے، جنہاں باغاں دے تھلوں نہراں چل رہیاں نے، فرمایا خالدین فیہا ابدا، انہاں جنتاں وچ ہمیشہ ہمیشہ ہی رہن گے۔ اللہ اللہ فرمایا لہم فیہا ازواج، لہم فیہا ازواج مطہرۃ،
فرمایا انہاں باغاں وچ جنتاں وچ کلیاں نہیں رہن گے، کلے نہیں ہون گے۔ ہائے ہائے کہندے نا چھڑے جنتاں وچ چھڑے نہیں رب رہن دے گا، کوارے رب نہیں رہن دے گا۔ کیوں؟ میرے رب دا اعلان ہے، لَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ، انہاں جنتاں وچ انہاں لئی بیویاں ہون گیاں۔ ہائے ہائے ازواج جمع دا صیغہ بیویاں ہون گیاں، کیڑیاں کیسیاں؟ مطہرات پاک باز ہون گیاں، پاک صاف ہون گیاں۔ ہائے ہائے صدقے جاواں قربان جاواں، وَنُدْخِلُهُمْ ظِلًّا ظَلِيلًا، اللہ فرماندے نے اسی انہاں نو سایہ وچ داخل کر دواں گے۔ او جنت جڑی ہے اس جنت وچ سائے بھی ہون گے، دھوپ ہوئے گی لیکن مٹھی مٹھی دھوپ ہوئے گی۔ ہائے ہائے سورۃ دہر دے اندر میرے اللہ فرما رہے ہیں، میں انشاءاللہ انہاں آیات بھی تلاوت تے ترجمہ تھوڑے سامنے رکھاں گا۔ میرے پیارے پیرو، میرے پیارے ساتھیو، آؤ دنیا جڑی دے اس دنیا اندر فرمایا اعلان میرے اللہ فرما رہے، من عمل سیئاتا، من عمل سیئاتا ہے ومن عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنة يرزقون فيها بغیر حساب۔ اللہ اللہ میرے اللہ فرما دے نے اونا جنتاں وچ اونا باغاں وچ اے جھڑے مرد نے تے عورتاں نے اب کھونا کئی سمجھ دے نے کہ بیبیاں دا تذکرہ نہیں، یہ تھے میرے رب نے مرداں دا بھی تے بیبیاں دا بھی تذکرہ فرما دیتا ہے۔ فرمایا جیڑا نیک عمل کرے گا کناں وچوں من ذکر او انثى، مرد ہون یا بیبیاں ہون، وہو مومن، شرط لگا دیتی جے وہو مومن، شرط ہے کہ ایمان والے ہون۔ پتہ ہی لگا کام چنگے یہودی بھی کر دینے، کام چنگے عیسائی بھی کر دینے، اور کام چنگے ہندو سکھ بھی کر دینے، انہاں دے عملان دا مل کوئی نہیں پہنا، انہاں دے عملان دی کوئی قدر و قیمت نہیں ہونی۔ کیوں؟ او ایماندار نہیں، کلمہ پڑھن والے نہیں۔ پتہ لگا کلمہ پڑھن والے ایمان والے نہ دے عملہ دا میرے رب نے مول پا دینا۔ تے فرمایا مول کیے آئے ہاں صدقے جاواں قربان جاواں فَأُولَئِکَ يَدْخُلُونَ الْجَنَّةَ، اللہ فرماندے نے ایو لوگ نے جنہاں نو جنت وچ داخل کر دیتا جاوے گا۔ ہائے ہائے او جنت جڑی ہے اوتے نہ تے کوئی قید سالی ہونی ہے، اوتے نہ تے کوئی فاقے ہونے نے، اوتے نہ تے کوئی جناب پریشانی ہوئے گی۔ اللہ فرماندے نے یرزقون فیہا بغیر حساب۔ ہائے ہائے قرآن سن کے تڑپ جایا کرو۔ فرمایا یرزقون
اور میرے سجے پاسے والے یرزقون، سامنے پاسے والے یرزقون، میرے کھبے پاسے والے یرزقون۔ اللہ فرماندے نے اساں انہاں نو رزق اینا کو دینا بغیر حساب، نہ مکن والا رزق، ختم نہ ہون والا رزق اساں انہاں نو عطا فرما دینا۔ اب دیکھو نا دنیا دے اتے کوئی امیر ہے، کوئی غریب ہے، کوئی درمیانے طبقے والا، ہاں جی، کسے کول بڑے بڑے محل نے، کسے کول بڑے بڑے بنگلے نے، بڑیاں بڑیاں زمیناں جائیداداں نے، تے کسے کول رہن واسطے مکان بھی کوئی نہیں، کسے کول رہن واسطے کھان واسطے ڈنگ دا آٹا ہے تے دوجے ڈنگ دا کوئی نہیں۔ لیکن او جنتاں جیڑیاں نے اس جنت دے وچ اللہ نے رزق دینا، حساب و کتاب تو بغیر کھلم کھلا رزق دے دینا، کوئی کمیاں نہیں ہون گیاں، کوئی کمان دے اتھے پریشانیاں نہیں ہون گیاں، کوئی دیہڑیاں نہیں لانیاں پین گیاں، کوئی مزدوریاں نہیں کرنیاں پین گیاں، کوئی نوکریاں نہیں کرنیاں پین گیاں، کوئی جناب ملازمتاں نہیں کرنیاں پین گیاں۔ او جنت جیڑی اتھے موجاں ہی موجاں ہون گیاں، کوئی اتھے پریشانی نہیں ہوئے گی کمان دی کھان دی، کھلا کھاؤ تے کھلا ہنڈاؤ تے کھلا پاؤ، کوئی کسی قسم دی پریشانی نہیں ہونی۔ آؤ قرآن دے پروانے ہو اللہ دے جنت کنانو دینی جے فرمایا، سورۃ مومنون 18واں پارہ فرمایا قد بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون۔ ہائے میرے اللہ میں صدقے جاواں قربان جاواں، فرمایا او مومن کامیاب نے کیڑے مومن جڑے نمازاں خشوع نال پڑھ دے نے، جڑے لغو باتاں تو بچ دے نے، جڑے زکاتاں ادا کر دے نے، جڑے زنا بدکاریاں تو بچ دے نے، ہایا صدقے جاواں قربان جاواں، فرمایا جڑے امانتاں دی امانتداری کر دے نے، آیا اپنے وعدیاں دی پاسداری کر دے نے، تے جڑے نمازاں دی حفاظتاں کر دے نے، نمازاں دی حفاظت، ہائے ہائے آدھے قرآن میں اپنے کولوں نہیں جے کہہ رہا، فرمایا والذین هم علی صلواتهم یحافظون، جڑے نمازاں دی حفاظتاں کر دے نے، اولئک هم الوارثون، آدھے میرے رب دیاں
میرے رب دے سرٹیفکیٹ میرے رب نے دنیا وچ ہی دے دیتے نے کنہاں نوں نمازیاں نوں امانتداراں نوں اپنی شرمگاہاں دی حفاظت کرن والیاں نوں نمازاں پڑھن والیاں نوں خضوع اختیار کرن والیاں نوں بےہودہ لوگ باتاں تو بچن والیاں نوں فرمایا الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ اللہ فرماتے نے جنت الفردوس دے وارث ہون گے تے ہمیشہ ہمیشہ ہون گے۔ دعا فرماؤ اللہ سانو بھی اور جنت الفردوس عطا فرما دے۔ اللہ اللہ جنت الفردوس بارے میرے محبوب پیغمبر فرمایا جدوں بھی رب کو جنت منگو جنت الفردوس منگو اعلیٰ جنت تے نال اے بھی منگو کہ اللہ اپنے محبوب دا گوارڈ عطا فرمائے۔ اللہ کل قیامت دا دن ہوئے جہنم تو بچا کے جنت دا داخلہ عطا فرما دے تے جنت ہو جس جنت وچ تیرے محبوب دا دیدار ہوئے۔ اللہ اللہ آؤ قرآن دے اوپر وانے ہو تے گجرا مالا دے رہن والے ہو تے باسی ہو۔ اللہ اللہ آؤ قرآن سن لو سورت آراف نکل آئی دے 8واں پارا دے میرے اللہ فرماندے نے والذین آمنوا وعملوا الصالحات لا نکلف نفسا الا وسعها۔ اللہ فرماندے نے جڑے ایمان والے نے تے عمل صالح کرن والے نے اسی انہاں دیاں جاناں تے انہاں دیاں جاناں تو ود کے نہیں پال پاندے۔ اللہ اللہ فرمایا اولئک اصحاب الجنہ ہم فیہا خالدون۔ فرمایا اللہ کہندے نے اللہ فرما رہے نے اے لوگ نے جڑے جنتی ہون گے اور جنتیاں دیاں نشانیاں اور جنتیاں دیاں علامتاں نے جڑے ایمان والے نے تے عمل صالح کرن والے نے۔ عمل صالح عمل نیک چنگے کام کرنے والے چنگے چاج کرنے والے فرمایا انہاں جنتاں دے وچ ہمیشہ ہمیشہ ہی رہن گے۔ ونزعنا ما فی صدورہم من غل تجری من تحتہم الانہار۔ اللہ فرماتے نے اسی انہاں دے دلاں دے وچوں کینیاں نوں کڈ دواں گے کینے دور ہو جان گے۔ ہائے حسد بغض دور ہو جائے گا۔ حسد بغض کینیاں نوں اسی انہاں دے سینیاں وچوں کڈ دواں گے۔ اے سینے ان پاک صاف ہو جان گے۔ انہاں سینیاں وچ کوئی بغض نہیں ہوئے گا۔ فرمایا انہاں جنتاں دے نیچوں نہراں جاری نے تے اے جنتی تے کی کہن گے وقالو جنتیوں تے کہن گے اے رب دیاں تعریفاں کرن گے الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا۔ اللہ تیریاں ہی تعریفاں نے اللہ تیرا شکر ہے۔ شکر کہا کہ اللہ تو اے جڑی ہدایت دیتی ہے تیری طرف ہوئی ہے ساڈا کوئی کمال نہیں۔ یہ ہدایت دیتی ہے اللہ تو ہی سانو دیتی ہے۔
وما كنا لنهتدي لولا أن هدانا الله اگر اللہ سانو ہدایت نہ دیندا تے اسی ہدایت یافتہ نہیں سا ہو سکتے پتہ لگا کہ یہ کہے جی میں بڑا نیک ہاں میں بڑا ولی ہاں میں بڑا پارسا ہاں میں بڑا متقی ہاں ٹھیک ہے متقی تو ہے پرہیزگار تو ہے اور پارسا تے نیک تو ہے لیکن ہے رب دی رحمت دے نال لا حول ولا قوت الا باللہ ادا مانا دے میں نہ ہی نیکیاں کرن دے قابل ہاں نہ گناہ تو بچن دے قابل ہاں اللہ تیری رحمت دے نال ہی نیک ہاں تیری رحمت دے نال ہی میں گناہ تو بچنا ہاں فرمایا لقد جاءت رسل ربنا بالحق ہائے ہائے پیغام خدا بندی لقد جاءت رسل ربنا بالحق اللہ تو ساڑھے تک جڑا پیغام پہنچایا وہ حق تے سچ پہنچایا تے ہون ذرا سن لیا جے میرا اللہ نے نقشے کھچ دیتے نے جنتیاں دے تے جہنمیاں دے وَنُودُوا أَن تِلْكُمُ الْجَنَّةُ أُورِثْتُمُوهَا بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ ہائے قرآن سن کے تڑپ جایا کرو قرآن سن کے کھل کے نہ جایا کرو فرمایا اسی انہوں آواز دینے والا ایک آواز دے گا کدی ان تلکم الجنہ ان تلکم الجنہ اورثتموہا جڑی جنت جدا سا تانوں وارث بنا دیتا کیوں وارث بنایا بما کنتم تعملون اور دنیا تے رہ کے تسی میں رب دی عبادت کرتے رہے نمازاں پڑھتے رہے فرضی نفلی نمازاں فرضی تے نفلی روزے رکھتے رہے اور فرضی تے نفلی زکاتاں دیندے رہے صدقہ خیرات کرتے رہے ماپیاں نال حسن سلوک کرتے رہے بہناں بھراواں دے نال اچھا سلوک کرتے رہے دوستاں یاراں دے نال اچھا سلوک کرتے رہے ہمسایاں دے نال اچھے سلوک کرتے رہے اور رشتہ داراں دے نال اچھا سلوک کرتے رہے اور شرک تو بدعات تو بچتے رہے ہائے شرک و بدعات تو بچتے رہے تے نیک عمل کرتے رہے کام نیک نے کیوں جنت کیوں ملی کام چنگے کیتے تے اساں تانوں جنت دا وارث بنا دیتا اللہ اللہ میں دسنا چاہ رہا ہوں ہون ذرا سنیا دے اللہ اللہ ونادا اصحاب الجنت اصحاب النار جنتی کہن گے جنتی پکارن گے آوازاں دیں گے کنانو اصحاب النار جنتی اتے نے جہنمی نیچے نے ایک دوسرے کو پہچان رہے نے ایک دوسرے کو سیان رہے نے تے کی کہیں گے ان قد وجدنا ما وعدنا ربنا حقا اوے ویکھ لو جڑا رب نے ساڈے نال وعدہ کیتا سی رب نے سچ کر کے وکھا دتا ہے اور رب دا وعدہ سی کم چنگے کریا دے نیک عمل کر کے تسی آیا دے تے پھر میں تانوں اپنی جنت عطا فرما دواں گا تے فرمایا ہن جنتی کہندے نے انہاں کناں نوں جہنمیاں نوں فہل وجدتم ما وعد ربکم حقا ہائے ہائے جہنمیوں تسی دسو نا جڑا وعدہ تہاڈے
تواڈے نال رب نے کیتا سی تے رب نے سچ کر کے وکھایا ہے کہ نہیں؟ کیوں؟ نیکاں نال جنت دا وعدہ تے بداں نال جہنم دا وعدہ۔ اللہ اللہ، تے اے جہنمیاں کو جواب کی دین گے؟ خاموش نہیں رہن گے تے کیا قالو نعم، قالو نعم، ہاں انجی ہے، بالکل جی میں تسی کہہ رہے ہو انجی ہے۔ کیوں جی؟ رب دے وعدے سچے ہویا کر دینے۔ انکا لا تخلف المیعاد، اللہ اپنے وعدیاں دیاں خلاف ورزیاں نہیں کردا۔ میں تسی تے کر جانے ہیں نا، ساڈے کولوں ہو جاندے نے گھاٹے وعدے ہو جاندے نے، رب کولوں گھاٹا وعدہ ہوندا ہی نہیں، جو ہے وہی ہے۔ فرمایا پھر ہن ہوئے گا کی؟ فَأَذَّنَ مُؤَذِّنٌ فَأَذَّنَ مُؤَذِّنٌ بَيْنَهُمْ اللَّعْنَةُ اللَّهِ عَلَى الظَّالِمِينَ۔ تے ایک کہنے والا آواز دے گا، ایک پکارن والا پکارے گا، ایک اچھی آواز نال اذن مؤذن، جی میں مؤذن اچھی آواز نال اذان دیندا ہے، ایک پکارن والا اچھی آواز نال آواز دے گا، کی آکھے گا اللعنۃ اللہ علی الظالمین، اللہ ہو تواڈے اوتے اللہ دی لعنت ہو۔ اللہ کل قیامت دا دن ہوئے سانو ایسے جہنمیاں کو دور رکھی، اللہ جہنم تو بچا کے رکھی۔ اللہ اللہ، تے اگلی گل سن لو، کم کی نے انہاں جہنمیاں دے؟ الذین یصدون عن سبیل اللہ، الذین یصدون عن سبیل اللہ ویبغونہا عوجا، اے او لوگ نے جڑے اللہ تے رستے تے چلن والیاں نو روک دے سن، وَيَبْغُونَهَا عِوَجًا، تے ایویں الٹیاں گلاں کردے سن، الٹے معاملات کردے سن، تے ہن اگے اللہ فرما رہے ہیں وَهُمْ بِالْآخِرَةِ کافرون، انہاں کافر جڑے نے، اے کافر جڑے نے انہاں دی آخرت انج دی ہوے گی۔ ہن میرے اللہ کے فرما رہے نے کو او طبقہ وبینہما حجاب، ہن انہاں دے درمیان ایک حجاب آ جائے گا، کنہاں دے درمیان؟ انہاں جنتیاں دے درمیان تے جہنمیاں دے درمیان ایک پردہ آ جائے گا، ایک دیوار آ جائے گی۔ وَعَلَى الْأَعْرَافِ رِجَالٌ يَعْرِفُونَ كُلًّا بِسِیمَاہُمْ، ایک اور طبقہ جڑے آراف تے ہون گے، وہ لوگ ہون گے جڑے اپنے چہریاں تو پہچانے جان گے۔ انہاں دے چہرے کیسے ہون گے؟ ہائے ہائے، انہاں دے چہرے چمک دے ہون گے، نورانی چہرے ہون گے، اور جنتیاں دے چہرے کالے نہیں جے ہونے، جہنمیاں دے چہرے جڑے نے کل قیامت والے دن کالے ہون گے، سیاہ ہون گے، ڈرونے ہون گے۔ کئی چہرے ایسے ہوندے ہیں دنیا تے ویکھیں ڈر لگدا ہے، تے او جڑے جنت جہنمی نے انہاں دے چہرے کالے سیاہ ڈرونے ہون گے۔ وَنَادَوْا أَصْحَابَ الْجَنَّةِ أَنْ سَلَامٌ عَلَيْكُمْ، تے جنتی کہن گے تواڈے اُتے سلامتی ہوے، تانوں سلام ہوے، السلام علیکم
اے جنتی تے سلام سلام کر دے ہون گے لم يدخلوها وهم يطمعون اے جڑے نے آراف والے چاہتے ہیں لیکن اللہ جنت ملیا کوئی نہیں وَإِذَا صُرِفَتْ أَبْصَارُهُمْ تِلْقَاءَ أَصْحَابِ النَّارِ جڑے جہنمی نے اے جڑے آراف والے نے اصحاب آراف جدوں اے دیکھن گے جہنمیاں نو تے کی کہن گے سن لو دعا تے بڑی زبردست قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمین اللہ سانے نہ ظالماں دے نال نہ کر دیں سانو اینا ظالماں دے نال شمار نہ کریں سانو اینا ظالماں وچوں نہ کریں آمین کہہ دے ہو آئے آئے پتہ لگا ظالم کون نے جڑے گناہگار نے جڑے مشرک نے جڑے بدعتی نے اور ظالم گناہگار تے ظالم نے اللہ اللہ تے جڑے نیک نے اے ظالم نہیں ہو سکتے دنیا تے بھی ظالم نہیں تے اوتھے تے پھر ہے ہی نہیں نا فرمایا ونادا اصحاب الاعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما اغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون آراف والے کی کہہ رہے ہیں اینا جہنمیاں نو کی مخاطب ہو کے کہہ رہے ہیں انہاں نو پہچان رہے ہیں انہاں دے چہرے تو تے کی آندے نے قالوا ما اغنا عنکم جمعکم او تسی تے آندے سو اسی بڑے بھراواں ساڈا بڑا بڑا خاندان ہے ساڈے بڑے رشتہ دار نے او دسو اج تواڈے بھرا کتھے گئے اے تواڈے خاندان کتھے گئے اے تواڈا کنبہ برادری کتھے گیا تسی بڑا مان کر دے سو ہائے ہائے انہاں دے انہاں فائدہ نہیں دیتا نہ بھراواں نہ خاندان نہ رشتہ داراں نے وما کنتم تستكبرون تے کہن گے تسی دنیا دے ہوتے بڑے اکرام کھاندے سو بڑے اکڑ خاں سو بڑے جناب فساد کر دے سو تکبر کر دے سو تے ہون دسو نا آج تکبر نکلیا کہ نہیں آج تکبر دا انجام مل گیا اَهَٰؤُلَاءِ الَّذِينَ أَقْسَمْتُمْ لَا يَنَالُهُمُ اللَّهُ بِرَحْمَةٍ فرمائے یہ وہ لوگ نے جڑے قسم اٹھا دے ہن لا يَنَالُهُمُ اللَّهُ بِرَحْمَةٍ جنہاں نو رب نے تقسیم کر دیتا انہاں نو رب دی رحمت نہیں پہنچ سکتی اللہ اللہ ادخلوا الجنة لا خوف عليكم ولا أنتم تحزنون تے اللہ فرمان گے تسی جنت وچ داخل ہو جاؤ تو انہوں کوئی خوف نہیں ہوئے گا نہ تو سی غم زدائی ہو گے کون نے اے نیک لوگ جڑے نے جنتی لوگ دنیا تے نیک اعمال کرنے والے آئے فرمایا بنادا اصحاب النار اصحاب الجنت اے جہنمی جڑے نے سن لو کرے جے مونو جان گے اے جہنمی جنتیاں نو کہن گے نافیدو علینا من
من الماء او مما رزقكم اللہ، سانو کچھ کھان پین نو دے دو، ساڈے ول کھان پین دا کچھ سامان ہی سٹ دو۔ ہائے ہائے فرمایا او مما رزقکم اللہ، وہ جنتیو جڑا تانوں رب نے شراب طہورا دیتا ہے تے کھان لئی میوے تے پھل دیتے نے، انہاں وچوں سانوں بھی کچھ دے دو۔ تے جنتی کی کہن گے قالو ان اللہ، توجہ میرے بل فرمایا جے قالو ان اللہ حرمہما علی الکافرین۔ اللہ اللہ، یہ جنتی کہن گے، یہ جنتی کو جواب دیں گے اللہ نے تواڈے اوتے حرام کر دیتا ہے جنتی کھانا پینا۔ اور کافر ہو، ایک کافر ہو جیڑا کلمہ نہیں پڑھتا، جیڑا رب دا مشرک ہے، رب نال شرک کرنے والا، ایک مسلمان ہے جیڑا رب نال شرک کرنے والا ہے۔ ہائے رب سندا ہے، رب اولاداں دیندا ہے، رب میਂਹ پاندا ہے، رب رحمتاں برساندا ہے، رب شفاواں دیندا ہے، رب نفع دیندا ہے، ہاں جی، لیکن رب دے والے نا، رب والے جڑے نے، رب دے ولی جڑے نے وہ بھی دیندے نے، رب دے ولی بھی دیندے نے۔ کیوں؟ ہائے ہائے قوم نو کہندی سی نا پنجاں نو مخاطب کر کے کہ انہاں نو نہ چھڈیا جے، اجے بند نا بعد سوا یعوق نصر سورہ نور دا ترجمہ جا کے گھر پڑھ لینا، تے انہاں نو نہ چھڈیا جے۔ کیوں؟ شیطان نے ذہن سازی کیتی سی نا، اے رب والے نے، تہاڈی رب ہے انہاں اگے تے انہاں دی رب دے اگے۔ اج مسلمانوں دا عقیدہ بھی یہ ہے کہ ساڈی انہاں ولیاں اگے تے انہاں دی رب اگے۔ جڑا عقیدہ بالکل غلط عقیدہ دے، بالکل بے وقوفاں والا معاملہ دے، فرمایا اے جنتی جڑے نے اے کہن گے تسی او جنہاں نو رب نے اے جنتی شراب، جنتی مشروبات، جنتی کھانے حرام کر دیتے نے۔ اللہ اللہ تے کی کہن گے الذین اتخذوا دینہم لہوا و لعبا، تسی تے او جڑے دین و کھیل تماشا بنائی بیٹھے سو دنیا ہوتے جی، چار دہاڑے زندگی ہے، کھیلو موجاں کرو دیکھی جائے گی، ہلے تے عمر کھیڈن دی ہے نا، اور چار دہاڑے آج عمر کھیلن کچن دی ہے۔ اور دوستا میرے ویراں، میری بہنوں، میری بیٹیوں، اے دنیا کھیلن کودن واسطے نہیں آئے اسی اس دنیا ہوتے، اسی آئے ہیں رب دی بندگی کرنے واسطے۔ ایک اینا انگریزاں نے، سائنسداناں نے، جڑے بڑے بڑے سائنسدان نے، انہاں تجزیہ کر کے رکھ دیتا ہے۔ مسلمان جڑی ورزش کرتا ہے نا، کدی کھلوندا ہے، کدی رکوعے جاندا ہے، کدی سجدے جاندا ہے، ہاں جی، کدی بہندا ہے تے کدی اٹھدا ہے۔ آندے نے اس ورزش جڑی بڑی کمال ورزش ہے۔ ہائے ہائے ہائے، اللہ انہاں نو ہدایت عطا فرمائے، اللہ ساڈے مسلماناں نو بھی ہدایت عطا فرمائے۔ اللہ جڑی ساڈے ذمے کم لگا دیتا ہے نا، اسی اج اودے تو منہ موڑ بیٹھے ہیں، نہ نمازاں پڑھنیاں نے، نہ روزے رکھنے نے، پاویں گرمی تے پاویں سردی ہے، ساڈیاں کرتوتاں نے۔ تے میرے اللہ فرما رہے نے اے دین نو انہاں نے کھیل تماشا بنا لیا سی،
تے دنیا نے وغرتہم الحیات الدنیا، دنیا نے انہوں بھلیکھے وچ پا دیتا۔ آج رب دا قرآن تے سونے رب دا فرمان کہ وغرتہم الحیات الدنیا، اس دنیا نے انہوں بھلیکھے وچ پا دیتا، بھلا دیتا۔ یہ بھول کے ہی رہ گئے، بھلیکھے وچ ہی رہ گئے، جویں اسی اج بھلیکھے وچ لگے پھرنے ہیں۔ ہاں جی، ہائے ہائے، پھر کی ہویا؟ فَالْيَوْمَ نَنْسَاهُمْ كَمَا نَسُوا لِقَاءَ يَوْمِهِمْ هَذَا، فرمایا انہاں نے اس دن قیامت والے نو بھلا دیتا سی۔ مرن تو بعد مٹی وچ مل کے مٹی ہو جانا، کوئی قیامت نہیں آنی، کوئی حساب و کتاب نہیں ہونا، کوئی پل صراط نہیں لگنا، کوئی جناب عمل نامے سجے کھبے ہاتھ وچ نہیں ملنے، کوئی عملہ دا وزن ہونا کوئی نہیں، میزان کوئی نہیں لگنا۔ انہاں نے قیامت نو بلا دیتا تے فرمایا اساں وَمَا كَمَا نَسُوا لِقَاءَ يَوْمِهِمْ هَذَا، جس طرح انہاں نے اس قیامت دن نو بلا دیتا، جویں انہاں نے اس اج دے دن دی ملاقات نو ہی بلا دیتا۔ وَمَا كَانُوا بِآيَاتِنَا يَجْحَدُونَ، سورہ سجدہ سننا، میرے اللہ تے کی فرما رہے ہیں؟ اللہ فرما رہے ہیں اے دنیا تے رہن والے، اپنیاں موجہ کرنے والے، اپنیاں مرضیاں کرنے والے، اے قیامت دا دن ہوئے گا تے اللہ انہوں مخاطب کر کے کی فرمان گے، کی کہن گے؟ اللہ فرما دینے والہم تَرَا اِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُؤُوسِهِمْ عِنْدَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا إِنَّا مُوقِنُونَ۔ اللہ فرما رہے ہیں، ترجمہ سنو سنے ہوں میرے محبوبہ، قیامت دن جدو تسی نہ مجرمانوں ویکھو گے، مجرم کون ہے؟ جہنمی، اینا جہنمیاں نو مجرمانوں ویکھو گے، کی ہوئے گا؟ ناکسو رؤوسہم، آج ارادے سر جڑے نے چکے ہوئے نے، کتھے عند ربہم، اپنے رب دے کولا دینا دے یا گردنا چکیاں ہویاں نے، تے ہوتے پھر کی کہیں گے؟ ربنا ابصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا انا موقنون۔ اللہ جیسا ویکھ بھی لیا تے سن بھی لیا تے ہن اللہ فارجعنا، اللہ ایک برا سانو دنیا تے کرتے صحیح کرانگے کی نعمل صالحا، اسی کاروبار چھڑ دوانگے، اسی جناب مزدوریاں چھڑ دوانگے، اسی ملازمتاں چھڑ دوانگے، اسی بس تیرے عبادت کرانگے، تیرے آگے چکانگے، تیری بندگی کرانگے، نعمل صالحا، کام اسی چنگے کر کے آوانگے، انا موقنون، ہن سانو آج یقین آ گیا، اس دن یقین کرندہ مول کوئی نہیں جی پہنا، یقین آج کر لو آج۔ اللہ فرما رہے ہیں وَلَوْ شِئْنَا لَآتَيْنَا كُلَّ نَفْسٍ هُدَاهَا، اگر اسی چاہتے تھے اینا سارے انہوں ہدایت دے دیں دے،
ولیکن حق القول منی، لیکن جی ساری بات ہے وہ سچی ہو کے رہے گی۔ کیڑی بات؟ جدوں رب نے حکم دیتا سی شیطان و ابلیس نو کہ آدم نو سجدہ کر، یہ آکڑ گیا نہیں میں کرنا، تے نال آندا اللہ ہن میں تے ردیا گیا ہن مینوں مہلتاں دے دے، کھلی چھٹی دے دے، مینوں طاقتاں دے دے قادر لئی جس آدم دی وجہ تو اس آدم دی اولاد نو میں بلاواں گا، اس اولاد دی آدم نو میں جہنم دی طرف لے کے جاواں گا، جنت والے پاسے نہیں جان دواں گا۔ تے اللہ فرماتے نے جڑے میرے نے او میرے ہی نے، جڑے میرے نے انہاں تے تیرا کوئی زور نہیں چلے گا، تے جڑے تیرے نے او تیرے ہی نے۔ تے کی ہوئے گا؟ الا املا ان جہنم من الجنۃ والناس اجمعین، اسینا جنات انسان نال جڑے سارے جہنمی نے نا، سارے جہنمیاں دے نال جہنم نو پر دواں گے، جہنم نو پر کے رکھاں گے، کنہ دے نال؟ جنات انساناں دے نال، جڑے شیطانی نے، جڑے شیطان دے عبادت کرنے والے سن، جڑے شیطان دے آنکھیں لگن والے سن، انہاں دے نال اسی جہنم نو پر کے رکھ دواں گے۔ اللہ تے اللہ کی فرمان گے، گل دوجے پاسے ٹر گئی ہے، یہ بھی بڑی ضروری سی۔ فَذُوقُوا بِمَا نَسِيتُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَٰذَا، اور تسی ہون اس عذاب نو چکھ دے رہو، کیوں؟ نَسِيتُمْ بِمَا نَسِيتُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَٰذَا، آج جڑی ملاقات قیامت والی اس ملاقات نو تسی بھلا بیٹھے سو۔ اِنَّا نَسِينَاكُمْ وَذُوقُوا عَذَابَ الْخُلْدِ بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ۔ خدا دی قسم ہے، آپ قرآن کی ہے پھلاں دا گلدستہ، فرمایا چمنستان دے پھلاں دا گلدستہ، اِنَّا نَسِينَاكُمْ، اللہ اپنے والے اشارہ کر کے کئی کہہ رہے ہیں، اِنَّا نَسِينَاكُمْ، جی میں تُسا سن دنیا تے رہ گیا دی ملاقات نو بھلا دیتا سی، اج اساں تانوں بھلا دیتا ہے۔ کی بیتے گی اس دن، اور دن کی حال ہوئے گا، اور دن کی کیفیت ہوئے گی، تے اللہ فرمان کے وَذُوقُوا، اور دنیا دے تو رہ کے اپنی مرضیاں کرنے والوں، رب دیا نافرمانیاں کرنے والوں، نبی دیا نافرمانیاں کرنے والوں، اللہ فرمان کے وَذُوقُوا عَذَابَ الْخُلْدِ بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ۔ اے مجرم و جہنمیوں، ہن تسی ہمیشہ والا جہنم دا عذاب چکھ دے ہی رہو، اس جہنم دے مزے لیندے رہو۔ دنیا تے بڑیاں موجاں لئیاں نے، دنیا تے بڑے موج میلے کیتے نے، بڑیاں عیاشیاں کیتیاں نے، ہن جہنم دے وچ عیاشیاں کرو، ہن جہنم دے عذاباں نو چکھ دے رہو۔ میرے ویروں، میرے نوجوانوں، آؤ اس جنت والے پاسے، کیوں بھی جنت میں جانا دے گے نہیں، تے رب نے جنت دینی ہے کنانو، اِنَّا لِلْمُتَّقِينَ مَفَازًا حَدَائِقَ وَأَعْنَابًا وَكَوَاعِبَ أَتْرَابًا وَكَأْسًا دِهَاقًا۔ صدقے جاوا قربان جاوا، میرے اللہ فرما رہے ہیں، اے جڑے متقی نے، اے کامیاب نے، کامران نے، تے حدائق و اعنابا، ان
انہاں لئی باغ نے انگوراں دے وکواعب اترابا انہاں لئی کماریاں نوجوان خوب رو بیبیاں نے وکاساں دہاقا تے جنت دے چھلک دے ہوئے مشروبات دے جام ہوں گے اللہ اللہ اور قرآن سن لو اللہ فرماتے ہیں سورہ مرسلات نتیہ پارا دی آخری سورت تے آخری رکوع ان المتقین فی ظلال وعیون اے جڑے متقین دنیا دے ہوتے رہ کے رب دیاں فرما برداریاں کرنے والے دنیا دے ہوتے رہ کے نبی دیاں فرما برداریاں کرنے والے انہاں لئی کی ہوئے گا ان المتقین فی جنات وعیون انہاں لئی جنتی چشمے ہوں گے تے وفواکہ مما یشتہون تے انہاں لئی پھل میوے ہوں گے تے جویں چاہن گے کھان گے جو دل چاہے گا میرا جنتی دا دل کردا میں امب کھاواں امب مل جائے گا او جنتی دا دل چاہے گا میں انگور کھاواں انگور مل جائے گا جناب جنتی دا جو جو پھل کھان دل کرے گا وہ ملدا ہی جاوے گا ایتھے نا پیسے جیب چ ہے تے پھل خرید لو جے پیسے کوئی نہیں تے پھر ویندے ہی رہ جاؤ جی اپنے آپ پرچاؤ بے ہوئے گئی تے اے جنتی کھلے پھل کھان گے کلو وشربو ہنی بما کنتم تعملون فرمایا کھاؤ تے پیو کھلا کھاؤ جنہیں چاہو کھاؤ کیوں بما کنتم تعملون تسی کام چنگے کر دے رہے سو بہانے نہیں سو بنا دے ہاں جی میں مزدوری کرنا میری نوکری بڑی ڈاڈی ہے ہاں جی میری ملازمت بڑی ڈاڈی ہے ٹائم کوئی نہیں ملتا اللہ فرماتے نے بہانے نہیں سن بنا دے نمازہ پڑھ دے سن گرمی سردی دا بہانہ کوئی نہیں سن بنا دے روزے رکھ دے سن زکاتاں دین لگے بھی بہانے نہیں سن بنا دے زکاتاں جنی زکات بنتی سی زکات ادا کر دے سن تے رب نے مال دیتا سی تے رب نے دیتے مال وچوں حج بھی کر دے سن اے او لوگ سن بما کنتم تعملون اِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ اللہ فرماتے ہیں اے جزا سا دیتی ہے نانو نانے کا کمال دے بارے بدلے وچا سانو انہاں جنتا عطا فرما دیتیاں نے جنتی پھل میوے عطا فرما دیتے نے اور قرآن دے پروانے ہوں میرے اللہ کی فرما رہے ہیں ان المتقین فی جنات و نعیم اے متقی جیڑے نے پرہیزگار جیڑے نے اب دیکھو نا ایتھے اج سانو کوئی ڈاکٹر حکیم کہے جی تو چاول نہیں کھانے جناب تو بادی چیزاں نہیں کھانیاں تو گرم چیزاں نہیں کھانیاں حکیم صاحب ڈک دے دینے جناب تساں بڑا گوشت نہیں کھانا تساں بڑے گوشت دے نیڑے نہیں جانا پریزاں کرنے آقا دے لئی بیماری تو بچن نہیں آیا آپ بیماری جیڑی ہے دنیا دے ہوتے اے بھی رب دی رحمت ہوں دی جے رحمت کی میں تجھے آگے کوئی جی عجیب کر لے ایک آئی بی بی آندھی ہے اللہ دے محبوب جی میں نے مرگی دے دورے پہ ادھر دعا کرو اللہ میں نے شفا عطا فرما دے ہائے میرے محبوب فرمایا بی بی جنت چاہنی ہے کہ شفا چاہنی ہے اللہ دے محبوب جی جنت چاہی دیئے تے فرمایا پھر صبر کر صبر کرنا تیرا کام ہے جنت عطا فرما دینا رب دا کام ہے اللہ پتہ لگا بیماری آوے
گلے نہیں کرنے، شکوے نہیں کرنے رب دے نال۔ اللہ بیماری لئی میں ہی رہ گیا ہاں، اللہ دکھا لئی میں ہی رہ گیا ہاں، اللہ تیرا شکر ہے جس حال وچ رکھے ہیں۔ اللہ شکر ادا کرن دی توفیق عطا فرما، اللہ صبر کرن دی توفیق عطا فرما۔ یہ دنیا عارضی دنیا دے تنگیاں آن، تکلیفاں آن، تشیاں آن، پریشان نہیں ہونا، گھبرانا اور پریشان ہونا نہیں، پریشان ہونا کیوں؟ بدلہ کی ملے گا۔ اِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ إِنَّ الْمُتَّقِينَ فِي جَنَّاتٍ وَنَعِيمٍ فَاكِهِينَ بِمَا آتَاهُمْ رَبُّهُمْ وَوَقَاهُمْ رَبُّهُمْ عَذَابَ الْجَحِيمِ۔ فرمایا نہ متقیاں واسطے او باغات نے نعمتاں والے، فاکہین بما آتاہم ربہم، اللہ انہاں نوں تے پھل دین گے، ووقاہم ربہم عذاب الجحیم، تے اللہ نے انہاں نوں عذاب جہیم تو بچا دیتا۔ عذاب جہنم تو اللہ سام سب محفوظ فرما۔ تے کی فرمایا؟ کلو وشربو، ہوئے جنتیو کھاؤ تے پیو، ہنیم بمام، ہوئے تسی کھلو کھلا کھاؤ، جتھوں دل کرے کھاؤ۔ جیڑی جنت انہوں میں دے دیتی ہے نا، جتھوں دل کرتا دے جا کے کھاؤ تے پیو۔ کیوں؟ بما کنتم تعملون، تسی دنیا دے اتے رہ کے کام چنگے کر دے رہسو۔ تے فرمان متکئین علی سرر مصفوفہ، ہائے ہائے ہائے، تختہ تے بیٹھے ہون گے، پلنگاں تے بیٹھے ہون گے، تے او پلنگ جڑے نے سونے دے نال مرصع ہون گے، موتیاں ہیریاں دے نال جواہرات دے نال مرصع ہون گے، اور وَزَوَّجْنَاهُمْ بِحُورٍ عِین۔ اللہ فرمان گے اسی جنت دے وچ انہاں دیاں شادیاں ہوراں دے نال کر دواں گے، جنتی ہوراں دے نال انہاں دے اسی نکاح کر دواں گے۔ اللہ اللہ صدقے جاواں، قربان جاواں، اے میرے رب دے فیصلے نے، میرے رب دے جڑے وعدے نے وہ سچے نے۔ ہائے ہائے وعدہ اللہ فرماندے نے جیڑا وعدہ رب نے نال کیتا کادا، وعد المتقون فیہا جنات، انہاں دے نال جیڑا رب نے جنتاں دا وعدہ کیتا وہ جنت وچ کی ہوئے گا؟ فرمایا او جنت وچ دودھ دیاں نہراں ہون گیاں، شہد دیاں نہراں ہون گیاں، شراباں طہورا دیاں نہراں ہون گیاں، انہاں لئی اوتھے موجاں ہی موجاں ہون گیاں۔ صدقے جاواں، قربان جاواں، قیامت دا دن آنا تے آکے رہنا۔ تے فرمایا اذا وقعت الواقعہ لیس لوقعتها کاذبہ خافضۃ رافعہ، فرمایا وہ واقعہ ہونے والی قیامت واقعہ ہو کے رہے گی، لیس لوقعتها کاذبہ، او دے وقوع پذیر ہون کوئی جھوٹا کہہ ہی نہیں سکدا، کوئی جھوٹا کہندا تے کہندا جائے، جھوٹا جناب ہو سکدا قیامت دا دن وقوع پذیر ہو کے رہے گا۔ تے ہوئے گا کی خافضۃ رافعۃ، اے انہاں نوں نیویاں کر کے رکھے گی جڑے رب دیاں نافرمانیاں کرتے رہ سن، جڑے رب رسول دیاں نافرمانیاں کرتے رہ سن، انہاں نوں نیچا کر کے رکھے گی۔ رافعۃ، تے جڑے رب دیاں فرمانبرداریاں کرنے والے ہوں گے اللہ ایک قیامت انہاں نوں اونچیاں کر کے رکھے گی۔ اذا رجت الارض رجا،
جس دن اے زمین جڑی ہلا دیتی جائے گی وَبُسَّتِ الْجِبَالُ بَسًّا پہاڑ جڑے نے اے اڑا دیتے جان گے فَكَانَتْ هَبَاءً مُنبَثًّا اے جڑے پہاڑ نے زمین جڑے نے برابر ہو جان گے وَكُنْتُمْ أَزْوَاجًا ثَلَاثًا اس دن اللہ تین گروہ بنا دے گا کیڑے دن فَأَصْحَابُ الْمَيْمَنَةِ مَا أَصْحَابُ الْمَيْمَنَةِ فرمایا سونیا محبوبہ سجے پاسے والے جڑے نے بڑیاں شانہ والے ہوں گے وَأَصْحَابُ الْمَشْأَمَةِ مَا أَصْحَابُ الْمَشْأَمَةِ ایک کھبے پاسے والے جڑے نے بڑے بدنصیب ہوں گے تیجا طبقہ کنانا والسابقون نسابقون والسابقون نسابقون نیکیاں دے وچ آگے آگے ودن والے اور نیکیاں بھج بھج کے کرن والے فرمایا اولئک المقربون اے جڑے نے اللہ دے مقرب ہون گے اللہ اپنا قرب عطا فرما دے اللہ اسی گناہگار بڑے ہیں سیاہکار خطاکار بڑے ہیں ہے تیرے بندے ہیں اللہ اپنا قرب عطا فرما دے اللہ اکبر تکبیر فرما فی جنات النعیم نعمتاں والی جنتاں وچ ہون گے ثلۃ من الاولین پہلیاں وچوں زیادہ ہوں گے جنہیں پہلے نیک لوگ گزر چکے ہیں نا اونا وچوں اس جماعت وڈی ہوئے گی وقلیل من الاخرین تے بعد والیاں وچوں تھوڑے ہوں گے فرمایا علی سرور موضونا اے جناب جنتی تختہ تے بیٹھے ہوں گے متقین علیہا متقابلین اے جناب جنتی تخت لگے نے جنتی مہمان جنتی نواب تے جنتی چودھری ہائے ہائے اللہ سانو انہیں میں شامل فرما دے آج جنتی چودھری جڑے نے آج بن پھب کے بیٹھے نے ہائے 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 فرمایا یطوف علیہم ولدان مخلدون نوجوان بچے انہاں دے دوالے طواف کر رہے ہیں کسے کول کوئی پھل ہے کسے کول کوئی شراب دا جام ہے ہاں جی سانو حکم کرو جی نوابو اور چودھری صاحب جی ہاں جی خان صاحب جی ہاں جی سانو حکم کرو اسی تواڈے جناب خدمتگار اسی تواڈے نوکر تے چاکر اے نوکریاں چاکریاں کرنے والے رب جنتی میں انہاں نوں جوان عطا فرما دے گا کیا ہم جانا چاہتے ہیں اس جنت وچ ہاتھ کھڑے کرو کیڑا کیڑا جانا چاہتے ہیں ماشاءاللہ ماشاءاللہ اللہ انہاں سارے نو انہاں وچ شامل فرما دے اللہ جہنم تو بچا دے اللہ جڑیاں بیبیاں پیڑاں نیچے آئیاں نے اللہ انہاں نو جنتیاں وچ شامل فرما دے اللہ جہنمیاں کولوں بچا دے اللہ اللہ ٹائم پورا ہو چکے ہیں بڑا مواد میرے کو ہلے باقی سی میں ہوں تھوڑا جہا نا ایک پنجابی بچ ذرا ترجمہ نہیں کر دواں اللہ توانو مینو سمجھن دی عمل دی توفیق عطا فرما دے فرمایا او جنت جدے وچ ہمیشہ جوانی جدے وچ مچھلی دی پہلی مہمانی او جنت جدے وچ ہمیشہ جوانی جدے وچ مچھلی دی پہلی مہمانی ہائے ہائے ایتھے تے نا اسی تکا کر جانے ہیں نا تکا جدے کول زور ہے یا روپیہ پیسہ نا تکے نال موج میلا کرتا ہے اوتے تکا چلنا اوتے تکا کوئی نہیں چلنا رب نے کہہ دیتا ہے
وامتازوا اليوم ایھا المجرمون. سورہ یاسین دے وامتازوا اليوم، اس دن کی انداز ہوئے گا، اس دن کی کیفیتاں ہون گیاں جس دن میرا رب کہہ دے گا اوے مجرمو اج دے دن وکھرے ہو جاؤ، اوے مجرمو جہنمیوں اج نیکاں وچوں وکھرے ہو جاؤ. کلاس وچ استاد کہہ دینا جڑے کل نہیں سن آئے یا جنہیں سبق یاد نہیں کیتا، جنہیں سبق یاد کیتا ادھر ہو جاؤ، تو جنہیں سبق یاد نہیں کیتا ادھر ہو جاؤ. ایتھے تے ڈنڈی مارنے نے نا، ہائے اوتھے ڈنڈی وجنی نہیں وجنی ڈنڈی. تے وامتازوا اليوم ایھا المجرمون، اے مجرم آج دے دن وکھرے وکھرے ہو جاؤ، جنتیوں وکھرے ہو جاؤ، مجرموں وکھرے ہو جاؤ. فرمایا الم آحد الیکم یا بنی آدم اللہ تعبد الشیطان. میں تھانوں کیا سی نا، تواڈے کولوں وعدہ لیا سی الم آحد الیکم، اے بنی آدم کیا تواڈے کولوں میں وعدہ نہیں سی لیا کہ عبادت میں رب دی کریا دے، شیطان دی عبادت نہ کریا دے. شیطان تواڈا کھلا کھلا دشمن جے. اپنے دشمن کو پہچانو. شیطان ساڈا دشمن جے، ساڈے بابا جی دا دشمن، ساڈے ماپے دا دشمن، ساڈے وڈیاں دا دشمن، ساڈا بھی دشمن. اس دشمن کو پہچانو، یہ نہ ہوئے یہ نال مل جائیے اسی بھی، یہ تو تمیز فرق کرو. فرمایا اور جدے وچ عیشاں تے خوشیاں سروراں، جدے وچ انوکھیاں مٹھیاں کھجوراں، جدے وچ پھل میوے لکھاں ہزاراں، جدے وچ دودھ دیاں نے جاری ناراں، جدے وچ خدمت لئی خادم ہزاراں، جدے وچ لکھاں ہی موجاں بہاراں، اور جدے وچ ہر طرفوں خوشیاں سوائیاں، اور سونے دی تاراں دیاں چار پائیاں، جدے وچ سونے تے چاندی دے برتن، نصیباں والے سبحان اللہ برتن. اللہ اللہ. اور سونے دے کپڑے اور سونے دے کنگن. ارے دنیا تے سونا حرام مرداں واسطے، مسلماناں واسطے، لیکن رب نے جنت وچ کنگن پہنا دینے نے سونے دے. اور آج کوئی تے کنگن پائے ہو نا، کڑے پائے ہو، کچھ لگ دینے. اور جنتی کنگن جڑے نے جنتی نواب جو پان گے تو اور سونے ہو جان گے، اور خوبصورت بن جان گے. اور سونے دے کپڑے اور سونے دے کنگن، غرض او مرسی بہشتی جو منگن. اور جنت جدے وچ زمردی زمیناں تے چھپاں سبز رنگ دیاں کلیناں تے ریشم دے تکیے لگے نے، گویا عیش و عشرت دے دریا وگے نے. اللہ اللہ. فرمایا جدے وچ عمدہ تو عمدہ پوشاکاں، جدے وچ ودیا تو ودیا خوراکاں، جدے وچ طیوراں دے گوشت کباباں، جدے وچ اطہر تو اطہر شراباں، جدے وچ رتاں دی سختی نہ نرمی، نہ سردی زیادہ نہ بہتی گرمی. تے غلمان پھر دے ہون گے دوالے، ہتھاں وچ پھڑ کے چاندی دے پیالے. اللہ اللہ. اے غلمان کیتے جو اللہ تیارے، حدوں سونے جنہ دے نقش و نگارے. اے جڑے نوکر ہوں گے بڑے سونے ہوں گے،
خوبصورت ہون گے وے کے بندہ خوش پیا ہوئے گا. ہاں جی دوالے بہشتیاں دے پاؤن گے پھیرے سمجھ لو کہ قدرت دے نے موتی بکھیرے. آخری پیغام سن لو. اج ماہ رمضان دا اے آخری روزہ دے فرمایا لے او پائی ماہ رمضان خیری خیری جائیں جا کے سونے رب دے اگے نا شکتا تو لائیں. لے پائی ماہ رمضان میلے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر دوبارہ ملیں گے. جو کچھ ساڈے کولوں سریام اساں کیتیاں تابعداری روز حشر دے وکیل تو بنسی روز حشر دے تو وکیل بنسی تے ملے ٹکٹ رب باری. لے پائی ماہ رمضان پھر ہون گے کدی میلے بلکہ خورے کس کس ہونا تو آویں گا جس ویلے. پتہ نہیں کس کس ماہ رمضان ویکھنا. فرمایا اگلے سال جنہ پر آواں اگلے سال جنہ پر آواں تینوں ودیاں کیتا اجو انہاں وچوں کنے ٹر گئے نے تے پیتا ہی موت پہ اللہ. لے یار حوالے رب دے لے یار حوالے رب دے لمبی پیا جدائی تے زندے ہوئے تے آن ملان گے تے اور امید نہ کوئی. اللہ سانو صحت تندرستی عطا فرما کے رکھی. اللہ جڑے میرے ویر میرے پینا برا اللہ بیمار نے اس بستی اندر اس مسجد نمازی اس علاقے اندر اللہ تے اس شہر گجران والے اندر پوری دنیا اندر اللہ سب بیمارانوں صحت کاملہ عاجلہ عطا فرما. اللہ جنہ روزے رکھے قبول فرما. اللہ جڑے نہیں رکھ سکے اللہ انہوں نے بھی توفیق عطا فرما. میرے اللہ تو بڑا مہربان ہے تو بخشنہار ہے. اسی بڑے خطا کار سیاہ کار اللہ سانو اپنی رحمت دے نال بخش دئی. اللہ اپنی مہربانی دے نال جہنم تو بچا کے جنت دا داخلہ عطا فرما دی. آخر دعوایا الحمدللہ رب العالمین.